کریے ذکر او محفل کو سرور جدو کریے ذکر محمد محفل کو سرور جس دل وچ عشق محمد اس دل وچ نور احباب گرامی قدر امام ابو المواہب شاذلی رحمت اللہ تعالیٰ علیہ بہت بڑے امام نے جامعہ ازہر یونیورسٹی مصر والی او دے شیخ الحدیث سن آپ فرما دینے میرا ایک مولوی نال مناظرہ ہو گیا وہ مولوی کہندائی کہ حضرت جبریل نبی پاک تو افضل نے امام ابو المواہب شاذلی کہندے نے میں کہندا سا جبریل تے نبی پاک دے دربان دا نام ہے صادق دا نام ہے آپ کہندے نے مناظرہ ہویا مناظرہ چلدا رہیا میں کہندا سا کہ میرے نبی دا مقام تمام کائنات تو اونچا ہے وہ کہندا فرشتے اونچے نے فرماندے نے دلیلاں دے رہے آخرکار او منیا نہ تے جدوں نہ منیا تے بڑا بے چین ہویا کہندے نے میں کہ ہو جائے امتی ہے کلمہ بھی پڑھدا ہے تے حضور دا ذکر نہیں مندا نبی پاک دی شان نہیں مندا آپ فرماتے ہیں میں او دے نال ناراض ہو گیا میں انہوں نے دفع ہو جا میرے سامنے نہ بیٹھ تو اپنے نبی دا کلمہ بھی پڑھے تے تینوں نبی دی شان چنگی نہ لگے آپ فرماتے ہیں اٹھ گیا تے میں دارالحدیث وچ ساں بڑا غمگین ساں بڑے دل تے پریشانی سی کہ انہیں مولوی نے کیتا کہ فرشتیاں نو افضل کہن تے تل گیا ہے سرکار دی عظمت نالوں فرشتیاں نو زیادہ عظمت والا پیا مندا ہے فرماندے نے اکھاں چوں آنسو بہ گئے روندے روندے میری اکھ لگ گئی کہندے نے اکھ لگی تے نصیب جا گیا سرکار خواب وچ آئے فرمایا پتر پریشان کیوں ہونا ہے اے نامراد جیندا ہی کوئی نہیں جے زندہ ہویا تا کدے بھی میری عظمت دا انکار نہ کرے لوگوں زندہ ہوئیے جڑا محبوب دیاں نعتاں پڑھدا ہے محبوب دے سیرے گاندا ہے یار دے ذکر دیاں محفلاں سجاندا ہے آکھی سونے نوائے جے تیرا گزر ہوے آکھی سونے نوائے جے تیرا گزر ہوے میں کے بھی نہیں مرتا مجھے تیری نظر ہوے جڑی محفل ذکر تو خالی ہو گئی اللہ جانتا ہے محفل مردیاں دی محفل ہوندی وہ زندہ روحاں دی محفل نہیں ہوندی جس محفل وچ حضور دا ذکر نہ ہوے ویکھو تے صحیح کیڑی عبادت ہے جدے وچ کملی والے دا ذکر نہیں نماز وچ حضور دا ذکر اذان وچ نبی پاک دا ذکر اللہ اکبر خطبیاں وچ میرے نبی دا ذکر جماعتاں وچ میرے نبی دا ذکر لوگ ساڈے تے اعتراض کردے ہیں ایک نماز ہوندی ہے اذاناں مختلف ہوندیاں ہیں کتھائیں 1:30 بجے پئی اذان ہوندی ہے کتھائیں 2:45 بجے پئی ہوندی ہے کتھائیں 2 بجے پئی ہوندی ہے کتھائیں 2:15 بجے پئی ہوندی ہے کتھائیں 2:30 بجے پئی ہوندی ہے تے سب تو آخر جنانی مسجد 3 بجے پئی ہوندی سبحان
یہ جماعتاں کیوں مختلف ہیں، یہ اذاناں کیوں مختلف ہیں؟ یہ دوتے بھی بندے اعتراض کر دیں ایک ٹائم وچ اذاناں دینیاں چاہیے، ایک ٹائم وچ جماعتاں دینیاں چاہیے، جماعتاں ہونیاں چاہیے. لوگوں ایک ٹائم اذاناں دے مختلف مسیتیں کیوں الگ الگ نے؟ وہ دی ایک حکمت ہے، نہ کملیاں نوں کی پتہ. اللہ چاہتا ہے ایک بندہ میرے نبی دا ذکر چاہے وہ مقابے تے دوجا چال لے، دوجا مقابے تے تیجا چال لے، تیسرا مقابے تے چوتھا چال لے، چوتھا مقابے تے پنجواں چال لے. پورے 24 گھنٹے وچ میرے یار دا ذکر مکنا ہی نہیں چاہیے. دنیا دے جڑے کونے تے لگا جا سائنس تحقیق کیتی ہے جدا ذکر ہر وقت جاری ہے او مدینے دا سلطان ہے، او اذان ہے جدا ذکر ہر ویلے دنیا دے جاری ہے. سلمان کو پتہ چلیا کہ سارا نظام ہی میری سرکار دا صدقہ ہے. میری زندگی کا تجھ سے یہ نظام چل رہا ہے، میری زندگی کا تجھ سے یہ نظام چل رہا ہے، میری زندگی کا تجھ سے یہ نظام چل رہا ہے. مجھے بھی مل رہی ہے میرا کام چل رہا ہے، مجھے بھی مل رہی ہے وہ میرا کام چل رہا ہے. جی آواز نال کہہ مولانا شاہ فضل الرحمان گانی مراد آبادی رحمت اللہ علیہ بہت بڑے بزرگ ہیں. جدو 12 ربیع الاول دا دن آندا سی رات آندی سی آپ اپنی پوری مسجد تے چراغاں کرتے سن. اس ویلے لائٹاں کوئی نہیں سن ہوندیاں، بجلی کوئی نہیں سی ہوندی، لڑیاں کوئی نہیں سن ہوندی. آپ دیوے بال کے رکھتے سن، دیوے بال کے آستانے دیاں دیواراں تے دیوے دیپ جلا کے لائٹاں کرتے سن. ایک بد مذہب مولوی آ گیا تے آپ دیوے پہ بال دیاں. انہیں آکھیا مولانا فضل الرحمان گنج مراد آبادی یہ آج والا فضل الرحمان نہیں. مطلب بھولے بیٹھے ہو. شاہ فضل الرحمان گنج مراد آبادی رحمت اللہ علیہ ہندوستان میں بہت بڑے آج تو 150-200 سال پہلے دے بزرگ. میں انہاں دی بات کیا کرنا. وہ مولوی آ گیا ہو سکا تساں ایڈے بڑے عالم ہو کے عالم ہو کے بدعت پہ کر دے اے چراغاں کرنا کتوں ثابت ہے؟ اے دیوے پہ بال دے اینو بجھاؤ نہیں تے میں بجھا دیاں گا. فرمایا میں تے بالن والے وچوں آ بجھاون والیاں وچوں نہیں آ. میں بالن والے وچوں بجھاون والیاں وچوں نہیں آ. اچھا پھر میں پیا بجھاواں. آپ نے فرمایا جے بجھ سکدے نہیں تے بجھا لے. پھوکا مارے دیوا بجھ جاوے جدو اگلے دے جاوے تے پچھلا چل پوے. پورا بجھا کے تیسرے والا آیا تے پچھلے 2 چل پے. جدو تیسرا بجھا کے چوتھے والا آیا تے پچھلے 3 چل گئے. حیران ہو کے کھلوتا ہے انہاں نوں کی کراں. بجھا کے ٹرنا ہے پھر چل پیندے نے. حضرت مولانا شاہ فضل الرحمان گنج مراد آبادی رحمت اللہ علیہ فرمایا او کملا مولوی یار دے دیوے بلے ہوئے بھلا کون بجھا سکدا ہے؟ رب دے حبیبا تیریاں عظمتاں تیرا دنیا او جتنا مان لے ہویاں کرماں والیاں جیڑا تیرے دیوے والے او رب دے بالا میں لجپال وے کوئی مالی مسد یا فرمانیاں میں محبوب لے کے یہ تو اپنے گھر آ گئی. 3-4 دن گزرے تے میریاں سہیلیاں آ گئیاں. میں آکھن لگیاں نہیں حلیمہ نہیں بڑی امیر ہو گئی ہیں. ساری رات تیرے روشن دانہ وچوں نور دیاں لائٹاں نکلدیاں نے. دیوا بجھا دتا کر. ساری رات بالی رکھدیاں کوئی تیرے کول تیل دے پیسے زیادہ آ گئے نے. اما علیمہ کہدیاں میں حیران ہو کے
کے کیا میں تک دے دیوا بالے ہی نہیں انا کہتے راتاں ہو گئیاں نے تیرے روشن داناں وچوں نور دیاں کرناں پیاں نکلدیاں نے یہ دیوا دی بلدا تے کون نے فرمایا او کملیو جدوں دا میں عربی پتر لے آندا اے دے مکھ دا چانن نہیں ہے میں کدے نور مکا ہی نہیں کدے نور مکا ہی نہیں میری سرکار نے آ کے کائنات کو منور فرما دیتا ہے تیری نسل پاک میں ہے پرچم نور کا تیری نسل پاک میں ہے پرچم نور کا حضور والا جے میں اللہ نے سان محبت نبی دی عطا کیتی ہے تے کیتا دیتا ہے کدے اسی 5 وقت نماز دی عادت بنا لئیے قرآن پاک نو سینے نال لا لئیے تے جویں ساڈا سچا کیتا ہے ہر بندہ اہل سنت دا ولی ہو جاوے سبحان اللہ ہر بندہ اہل سنت دا ولی ہو جائے کیوں کہ ساڈے وچ بخل کوئی نہیں ساڈے وچ بخیلی کوئی نہیں نبی دا ذکر سنیے تے ساڈا سینہ تنگ نہیں ہوندا اسی جناب متھے تے وٹ نہیں پاوندا جویں جویں حضور دا ذکر چلدا جائے گا ساڈا چہرہ گلاب دی طرح کھلدا جائے گا اسی خوش ہوندے چلے جاواں گے گلاب دی طرح ساڈا چہرہ جناب کھلدا چلا جائے گا اللہ دے بندے ہو محبوب کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات اقدس نال جنہ تعلق جوڑ لے ہے وہ اللہ دی قسم دنیا تے بھی کامیاب ہو گئے آخرت دے اندر بھی کامیاب ہو گئے جی 10 منٹ اور دے دو 10 منٹ اور نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا حیدری علماء اہل سنت زندہ باد آپ دے شہر ربیع الاول دے مہینے وچ ایک مسلمان گھر نے محفل میلاد دا انعقاد کیتا چراغاں کیتے دیوے بالے دیپ جلائے نال نما ایک مکان کرائے تے یہودی عورت تے مرد نے آن کے لیا نمی نمی شادی ہوئی پہلا دن آئی یا دوجا دن مکان لیا گھر والا کمامن گیا تے مائی اندر مکان شام نال چراغاں ہو گئی دیوے بل گئے لڑیاں لگ گئیاں تے دیگاں چڑھن لگ گئیاں لنگر پکن لگ گئے لوگ نعتاں پڑھن لگ گئے سبحان اللہ گھر والا جو آیا تے بیوی حیران ہے کوئی شادی پہ کر رہے ہیں پتہ نہیں ہمسایاں دے گھر کوئی شادی ہے میاں آیا تے انہیں کیا لگدا ہے ہمسایاں دے گھر شادی ہے نہ سانو بلایا ہی نہیں انہیں کیا کملی یہ شادی کوئی انہاں دے بچے دی نہیں یہ جدا کلمہ پڑھ دے نے او دے میلاد دی شادی ہے او دے میلاد دی شادی اس نبی دے میلاد دی محفل سائیں دا میلاد جوئے خوشیاں مناؤ شادی حضور دیئے بڑھ چڑھ کے حضور علیہ السلام دی شادی میلاد دی محفل انہیں آکے اینا سامو کیوں نہیں بلایا اسی جو ہم سایہ سے انہیں آکا سی یہودی ہیں غیر مسلم ہیں تاں سامو نہیں بلایا چونکہ اسی مومن نہیں ہیں انہیں آکا اچھا یہ دس یہ جنہ دی ملاد دی میں پہلے وہ نبی آوے گا انہیں آکا یہ تے میں نہیں پتا وہ بچی کہن لگی جے اجازت دے میں تے آپا بھی انہوں یاد کر لئیے انہیں آکا کوئی مسئلہ نہیں سرکار کو یاد کر دے تو میں میاں بیوی وہ یہودی سو گئے نیند آ گئی خواب وچ کملی والے آقا تشریف لے آئے میرے نبی فرمایا میرا بیٹا
تسی غیر مسلم ہو کہ میرے دل وچ اپنے دلاں وچ میری محبت پیدا کر کے تسی میری ذکر کرتے کرتے مینوں یاد کرتے کرتے جو تہاڈا انداز آئی سو گئے ہو میں محمد تہاڈے کول آ گیا اٹھو میں تانوں کلمہ پڑھاون آیا کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے دونوں نے غسل کیتا نویں کپڑے پائے تے محفل میلاد ہمسایاں دی وچ گئے تے انہاں ہمسایا پوچھا تسی تے یہودی ہو کیویں آ گئے ہو انہاں کہا تواڈے نال وڈے مسلمان ہیں تانوں حلے دے مولانا کلمہ پڑھایا ہے سانوں کلمے والے نے کلمہ پڑھایا رنگ لگ گئے عید میلاد دی آئی عید میلاد دی آئی محلیاں وچ رنگ لگ گئے میری تقریر 12 بجے دعوت پہ دے صبح 9 بجے مرکزی جامع مسجد جیلانی کتھے جامع مسجد جیلانی میں حضور دے ذکر دی محفل چوک در چوک 8:30 بجے پیر پٹھان مسجد اجی تے پہلے میں خطاب کروں الفلاح بینک علی گلی ہوتے اکٹھے ہونا ہے پروں ساڑی ریلی آئے گی وہ تو نال رل کے جانے تے چوک در چوک جانے تے نعرے مارتے جانے آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا ختم پڑھ لے سن دعا مانگ رہے سن میں اللہ تو نوکری ہوتی اللہ کو رنگ لاوے میں فقیر دی دعا ہے میرے واسطے دعا کرتے اللہ تواڈا صدقہ دے